فرمائنے کے پوچھ دو پہلا جڑا قال القرآن جڑا تلاوت کرے دے قرآن دی جنت مشتاق ایک مسلمان سبحان اللہ میں پہلے بھی عرض کی تم ایک حرف پڑھو اگے پیچھے دہانے جائیں ہی مہینے وچ ایک حرف دے بدلے 70 دا ثواب ہے ول دعا کر شالا سکو اخبار دا شوق نہ ہوئے قرآن تے ذکر اذکار دا شوق ہوئے فرمائنے جیڑا قرآن دی تلاوت کرے دے میرا پاک محبوب فرمائے دے ایک قرآن دی تلاوت بیٹھا کرے دے بیا دعا بیٹھا طلبے دے ربا میرا رزق بدھامی ربا تندرستی دیوامی ربا میری بخشش فرمامی ربا اولاد دیوامی ربا دشمن کرو بچامی اور دعا بیٹھا طلبے دے اے میں کو دعا دا وقت نہیں ملیا قرآن دی تلاوت بیٹھا کرے دے فرمائنے عرش والا رب دعا منگانا لے کو ایک باری رنگے دے جیڑا قرآن اچ مصروف ہے دعا منگانا ٹائم نہیں سی ملیا ان دے اتر ڈبل کرا بیٹھا کرے بغیر منگے بیٹھا دے دے والی یارو قرآن دی تلاوت چھک دیئے یا کہنا